اللہ سانو سارے نو 5 وقت نمازی بنائے اللہ ساڈے سینیاں دے اندر سرکار دی محبت پیدا فرمائے میرے محبوب علیہ الصلوۃ والسلام جو غلامو حدیث دے لفظ جڑے پڑھے ترجمہ بندے میرے محبوب فرماندے نے جدوں صبح دا دن چڑھدا ہے تو فرشتے آسمان تو نازل ہوندے نے ینزلان ملک دو فرشتے زمین تے نازل ہوندے نے یقول احدهما انہاں وچوں ایک فرشتہ یہ دعا کردا ہے ایک فرشتہ یہ دعا کردا پتہ کی ہے اللہم اعطی منفقا خلفا یا اللہ جڑا تیرے راہ وچ خرچ کرے اساں دعا کرنے تو انہوں ہور دے مولوی دی دعا قبول ہوے یا نہ ہوے پیر دی دعا قبول ہوے یا نہ ہوے مرشد دی دعا قبول ہوے یا نہ ہوے فرشتیاں دی دعا قبول ہے فرشتیاں دی دعا قبول ہے کیونکہ فرشتے اللہ دی مرضی تو بغیر بول دے نہیں اللہ دی مرضی تو بغیر آندے نہیں میرے محبوب فرماندے نے فرشتہ آ کے دعا کر دے اللہم آت منفقا خلفا یا اللہ جڑا تیرے راہ وچ خرچ کرے مالک آسان دعا کرنے انہوں زیادہ دے انہوں مال عطا کر اور زیادہ عطا کر تجھا فرشتہ بول کے اندے اللہم آت منفقا خلفا یا اللہ جڑا تیرے راہ وچ صدقہ و خیرات نہ کرے مال کا سان دعا کرنے اندے مال چے بے برکتی پا دے اوے جن دے مال چے بے برکتی رب پاوے اسے پیر دا نویز کم نہیں آ سکتا ہولی ہولی بولو سبحان اللہ عید کی ذرا جنک واوا ہو گئی تے مہنگی بھی ہو گئی سارے سنبھال کے رکھیے پیسے واوا بچا گے برکت تو ہی آئے گی تو مالک برکت پائے گا آئندہ برکت ہے میں برکتاں نہیں آ سکتی بندے کو ارباں روپیے ہون اگر برکت نہ ہوئے تو کھ نہیں بنتا بندے کو 100 روپیہ ہوئے مالک برکت پا دے تے کم بن جاندے